ٹبے تے کلو کمر تے اترا کے پیادا عباس جلدی آ جا تیرے بغیر تیریاں بہناں نو نیندر نہیں آندی ہائے کرنا لیا عباس مشک بھریے لانا سناوا عباس مشک بھار کے بازو تے رکھیے عباس گھوڑے تے چڑھے آئے ہاتھ شرف نے جائے 9 لاکھ چلان ہویا تلوار کوئی نے ہن غازی نو پیچھا نہ جاون دیا ہے 9 لاکھ فوج سجیوں کھبیوں غازی دے نیڑے ہوئی ہے ماتمی نال گالے کئی ہزار تیر غازی نو سدھے ہوئے نہیں ڈریا حسین نال منہ کر گیا دے آنکھیں تا تیرے اکبر دا بدلا نہیں آیا جس جملہ نہیں سنبھلیا ہو جوانوں کوئی تیر مار دائے کتاب لکھ دائے 7 تیر غازی دی آنکھیں لگے یا زہرا یا سیدہ ہائے کر کے رومان آلیو تیر دا لگنا ہاں عباس آدھا اشل دور سکینہ پیاسی ہے او جملے جیڑا ہر کوئی نہیں برداشت کر سکتا ایک ظالم وار کیتا ہے غازی دا سجا بازو کلام ہے شیعہ ہے ضرور کرے عباس مشک لہا کے کھبے بازو تے رکھیے اشل دور سکینہ خیمے دے بوئے تے حسین ہاتھ پہ عمل دائے بکر بن وائل دے حملے نال دعا بازو کلم ہویا جڑے سید جوان اور بازو کوئی نائن عباس دندان مشک دیاں ڈورا پایا اور مردیوں تا مر جاؤ عباس اشل دی زین ایک جھکیا ہے عباس سینے دے ہیٹ مشک لکائی ہے گھوڑے دے کام دے مورا کیا دا جتنا دوڑ سکتا ہے دوڑ ماتمی جوانوں ایک حرامی غازی سرکار دے سرے سے گرز مارے آئے گرز دا لگنا مشک وے پھٹ گئی ساروے زخمی اچھا وین کر کیا دا گھوڑا ہون فوجاں آل مورا فوجاں دا نام آیا غریب رو رو کے آدھے میں تو دور نوانا نہیں تورا سنگتا تروٹ کمار غریب بدی گئی ہے سیادہ دے میں جیندہ نہیں میرا چن غازی میری لاش سدیں دی تا پیادہ رب جانے اولاد علی دی کیویں موت عباس دی سہ گئی جندی موت علی دیاں دے ہائے ایک پل وچ ماں مکا گئی